مسیح کے دو ٹکڑے ہوتے دیکھا. اس چیز کو روکنے کے لیے تو میں نے زنیرہ کی آنکھیں نکلتے دیکھی اور مصطفیٰ کو مکے کی گلیوں میں کہنا پڑ گیا اصبروا یا آل یاسر وابشروا بالجنہ و آل یاسر دکھاں تے صبر کرے آجے میں محمد جنتیاں بشارتاں دے. بیٹا توجہ میرے اور گفتگو سنو ذرا دھیان سے. اللہ کا واسطہ ہے اپنی باتیں نہ کرو. میں دیکھ رہا ہوں میں پیغام دینے آیا ہوں. آج کی تقریر سے لفظ سنو. امام شافعی پہر گئے وادی مکہ کو. یہ وادی مکہ نے سوچیا سی کہے گا میٹر لوا دے گٹر بنوا دے نالی بنا دے پل بنا دے مینوں نوکری دے دے نیب قاصد رکھا دے قاصد رکھا دے مینوں نہ بیالا کوئی نوکری دے دے تے محمد دا چوکیدار ہوئے تے نکیاں شہاں تے میرے قدانہ ہوئے. امام شافعی کو حدیث رسول دا علم ہے وَإِذَا قِيلَ لَهُمْ تَعَالُوا إِلَىٰ مَا أَنزَلَ اللَّهُ. اوے بریانی تے دیگا تے ووٹ دینے والو اوے سولہویں اٹا تے ووٹ دینے والو ڈب کے مر جاؤ. اپنے گھراں چ کروڑ لا کے اپنی گلی اگے 5 لاکھ نہیں لا سکدا تے میرا حکومت نو آنا مینوں سولہ لوا کے دو میں تانوں ووٹ پا داں گا. جس کام کا معیار یہ بن جائے کہ میری گلی لوا دے تے سارے ووٹ تینوں پے جان گے. وہ تیری گلی لواؤن 6 کروڑاں کما جاندے نے تیرے ٹیکس دے پیسیاں تو بھی اپنی کمیشن لے کے کھا جاندے نے ٹھیکیدار کھا جاندے نے سیاستدان کھا جاندے نے. پھر بھی دعانا شکریہ شکریہ انہاں کڑا ماں دا زیور بیچ کے تینوں گلی بنا کے شکریہ ادا کر میں نے کیا بنے دے. یہ حکومتوں کا شکریہ ادا کرنا تیرا نہیں بنتا. یہ بادشاہی والا ملک نہیں یہ جمہوری ملک ہے. میرے بڑوں نے امرتسر سے ہجرت کر کے پاکستان بنایا. ہمارا شکریہ ادا کرو. ہم نے اپنی زمینیں چھوڑ کر پاکستان کو قبول کیا. یہ بادشاہی والا ملک نہیں ہے یہ عوام کا ملک ہے. اس کے اقتدار اعلیٰ کا مالک عرش پہ بستا اس کو خدا کہتے ہیں. یہ بادشاہی والا ملک نہیں ہے اور تم ان کا شکریہ ادا کرتے ہیں. یہ تو اپنی پلیٹ لگانے کے لیے تمہاری گلی روک دیتے ہیں. وہ کہتا میری لگے وہ کہتا میری لگے سٹے رہے اب تاڑے کاتر روڑا اتنا ڈبل نہیں ہو سکتے. اب گڑیاں جدو لنگ دیا نے قسمیں جنہیں کدی کلمہ نہ پڑے وہ بھی پڑھتا ہے. ہاں جی جا کے ہاں جنہیں تھی بیٹھے بچوں میرے ور یہ آپ بچے کھڑے ہیں نوجوان کھڑے بولو بھئی یہ جو میں باتیں کی ہیں ہمارے ملک میں یہ کام چل رہا ہے. ہمارے اپنے ٹیکس کے پیسے ہمارے اوپر لگانے والے کہتے ہیں نمبر پلیٹ میری لگے گی. آپ شیخ کار دیا کہ انہوں نے اپنی پارٹی کے پرچم کا رنگ لگا دیا ہے. اگر ادھر نواز شریف کی تصویر لگی ہوتی نا انہوں نے مر جانا شیخ کار دے پیسے عوام دینے دے پارٹی اپنی نہ پرچم لگ دے جائے. تم کرو تو ٹھیک ہے کوئی اور کرے تو غلط ہے. سچائی چھپ نہیں سکتی بناوٹ کے اصولوں سے. خوشبو آ نہیں سکتی کبھی کاغذ کے پھولوں سے. یہ بنارسی ٹھگو تمہاری ٹھگی میں چلنے نہیں دوں گا. ہن کئی بندے ٹھلے پہ گئے ہیں. توجہ میرا چاچا تیرے ورگے مولوی کو جیل کرا گیا پر سمجھے نہیں. توجہ میرے والے تیان میں نارے نورے ایسے لیے مرواؤں گا کہ مینوں پتا ہے اپنی میں دادو دی بندہ 100 کو دے پیندا ہے. ناصر مدنی اپنے ملک کے خلاف بات نہیں کرتا ہوں اپنے اداروں کے خلاف بات نہیں کرتا ہوں. ناصر مدنی سیاستدانوں کو کھینچتا ہے. ہمارے دونے کی بات تم دیکھتے نہیں. ہمیں صرف عوام کو چاہیے تو سستی چیزیں چاہیے. یہ تمہارے نبی جھوٹے وعدے ہمیں نہیں چاہیے. ہمیں امن چاہیے. جب 100 کا گھی ملتا تھا تو چوروں کی حکومت تھی. اب 500 کا ملتا ہے تو حاجی سناؤ کا بھی حکومت ہے. حاجی کری کتنی چاہیے اور 500 روپیہ کلو ہے. میرا بھی بتا دیا جائے. اللہ جانتا بیٹا بیٹھ جا نیچے دھیان میرے والے
चुक लिया में अल्लाह जाता गड्डियां दे पार्ट महंगे हो गए, गड्डियां दे रंग महंगे हो गए, गड्डियां दे पेंट्स महंगे हो गए। सानू आंदे ने तवज्जो मेरे वाल तुसी बड़ियां गड्डियां ना रखो और ताड़ियां गड्डियां दे गेट खोलन दी भी नौकर आंदा आंदा सी मैं थल्ले फर्श दे विच सौ जाना है हुण तेरियां बास्कटां दे डिजाइन सामने नहीं जांदे। बैठ जा पुत्र बैठ जा मेरी तू गल अमरीका च दसना बैठ जा नीचे मेरा चांद मेरा मक्खन मेरी मलाई मेरा चांदना इंज कर लव यू अल्लाह उम्र च बरकत फरमाए। किने बैठे गए फोटो वड्डियां दे कोल बैठे गोडे हाथ उच्ची बोलो जदों गोडे हाथ लाउण नूं दिल करे आप उठ पवी ते इंज गोडियां ते हाथ रख बड़ा ईमान वाला ईमान ताला अल्लाह राजी होवे। अहमद मुस्तफा मोहम्मद मुस्तफा नु मानने वालों हज़रत इमाम शाफी बैठे ने ते सामने वाली मक्का बैठा है ते कहता है ये पहला नौजवान है बेटा मोबाइल बंद लफ्ज़ सुनने वाला है ये पहला नौजवान है। हज़रत इमाम शाफी कहते पैने इमाम मोहम्मद बिन इदरीस बैठे ने वाली मक्का कहता है ये बच्चा मेरे चौके भी नहीं मिले आओ ते बादशाहां नु चौकदे बंदे बड़े सोहने लगदे ने बादशाहां नु चुगण वाले बंदे बड़े सोहने लगदे ने चमचा की बंदे बड़े सोहने लगदे ने। अल्लाह बचाए चमचिया तो चमचा बनना भी पैड़ा काम है चमचा रखना भी पैड़ा काम है। चमचा जेड़े भांडे चोवे भांडे दा कख नहीं छड़दा। हां जी चमचा किया तो अल्लाह बचाए हो आमीन चमचा फिर कहते ने मुनाफिक जेड़ा मुंह वेख के गल करे कि तगड़े ना किवें करनी ते मारना किवें। मुनाफिक इंसान का जो माइंड होता है ना वो झुकने वाला होता है। मुनाफिक बंदे की क्या समझे जरा तवज्जो सुने बेटा तवज्जो आज कितने बैठे इमाम शाफी कहते हैं अल्लाह वाले मैं तेरे नाल गिला करना है तू मक्के दा हुक्मरान है ते नबी पाक का एक भी मदरसा नहीं बनाया। वालिए मक्का दियां अखां टुलन लग पईयां कहता मैं ते सोचिया सी मेरे को नौकरी मंगन आया है मेरे को सूट मंगन आया है मेरे को कपड़े मंगन आया है ये ते मेरे को आया है नबी पाक दा दीन लैन वास्ते आंदा मदीने दे वाली नु खत ले मेनू मामे मालिक दे मदरसे च दाखल करा दे मस्जिद नबी च दाखल करा दे। वाली मदीना नु खत ले वाली मक्का ने खत लिख दिता है ना रोंदे रोंदे कार आ गए आन के कहंदे अम्मा जी मैं मदीने जाना चाहता हूं मैं पैगंबर दा दीन सीखण जा रहा है मैं हदीस रसूल सीखण जा रहा है। मां दी आंखां डोल पईयां आ मेरे अम्मा रोई क्यों वे जरा लफ्ज़ सुनिया जे वक्त दा इमाम शाफी कहंदे अम्मा रोती क्यों वे पुत्रा मेरा रोना कड़ी दी कड़ी ते बेईमान दा रोना सारी उम्र दा ही वे बच्चिया मैं इस वजह तो नहीं रोई तू मेरा इकलौता पुत्र सामन वाला कोई नहीं रोई इस वास्ते आज मेरा बचड़ा मोहम्मद दा दीन सीखण जा रहा ते मेरे कोल पैसे देण वास्ते कुछ नहीं कार मानता ना पड़े। इमाम शाफी दी आंखां खुल पईयां कहंदे अम्मा तू दुआ कर दे अल्लाह रहम करेगा। मां ने दुआ दे के सिर ते हथ रखिया जो पुत्र पहला पैर बाहर रखन लगा ना कहंदी अल्लाह मेरे शाफी नूं किसी दा महताज ना करी यतीम तेनू पता महताज है रोंदे आवे कशरे बुए ढो लैंदे बिन मावां दे कामी टुकड़े खो लैंदे अपनियां मावां वाली थां कोई लैंदा उतरे मनोते हर कोई पुतरा कह लेंदे फटे पुराने
شاکی دی ماں بیوہ ہو کے پتر پالے آؤ قسمے بیوہ ماں لوگاں دے پڑھنے وہاں کے پتر پالے دیا نہیں بیوہ عورتہ لوگاں دے پتر صاف کر کے پتر پالے دیا یہ عورت کی زندگی بھی بڑی عجیب ہے یہ ماں باپ کے گھر میں پتر صاف کرتی کرتی جوان ہو جاتی ہے یہ سسرال کے گھر میں پتر صاف کرتی بوڑھی ہو جاتی ہے دیاں بھوتیاں نے دولتاں بگانیاں ساڑا کڑا زور بابلا جدو چڑھنے دیاں نو جوانیاں ماپے دے دور بابلا میوی پاکے اتھے دھر جاتیاں نیوی پاکے اتھے دور جاتیاں جتھے دے دور بابلا کچھا کھتیوی بابل کے بولیاں بگانے مات ڈر بابلا بابی کدینی ماما بڑیاں مامائی ماما بودیاں نے ماپیاں دے گر دیاں دے لئی کدو کتھا بودیاں نے مامری دے رشتے مک گئے کھیڑ سی ماں دے ساوانال تیرا گر ماں چنگا لگدا تیرے سونے ساوانال اوہ ویڑا تے اوہ ویرے شکوے نہیں پراوانال سورا کر مینو چنگا لگدا میں پتا والی موگیاں چنگا لگدا میں پتا والی موگیاں کوئی دکھ نہیں اما مینو میں سکھا والی موگیاں میرا دکھ سی سانجا تیرا ونڈن والا لبانی میرا دکھ سی سانجا تیرا ونڈن والا لبانی کنو دل دا حال میں دساں پوچھن والا لبانی میں ترجمہ کرانا لفظ سنیا جے بڑے درد والا ہے پھٹے پرانے کپڑے تن تے ہنڈوں دیئے بھوکیاں رہتے لوگوں پتر جاؤں دیئے وہ دیئے ہوئے میرے بچوں چشتیاں کے بچوں جا کے دیکھنا ہی بیگم دے کپڑے چے کپڑے سونے ٹنگے نے یا ماں دے کپڑے سونے ٹنگے نے بیگم دے کپڑے استری نے یا ماپیاں دے کپڑے استری نے بیگم دا بیڈ سونا ہے یا ماپیاں دا سونا ہے پھٹے پرانے کپڑے تن تے ہنڈوں دے نے بھوکیاں رکھ لوگوں پتر جو دے نے او فقیر بنا دیتا جے ماپیانو او اینے بڑے او ذلیل کر کے رکھ دیتا جے ماپیانو کولی جی آلو پاکے کوئے کے روٹیاں دے دے جے چھاپی چی رکھ کے آپ بیگم نہ ٹیبل دے بے کے ہوٹلا چکھا دے جے پھٹے پرانے کپڑے تن تے ہڈوں دے دے بھوکیاں رہ کے لوگو پتر جاؤں دے نے سوٹ ماں باپ لیا کے دو روزہ ایک سوٹ بدل 7 دن بعد واری آئے نے لوکی آکر گے کوئی نسلی جمعے نے لوکی آکر گے نسلی پالے نے لوکی آکر گے نسلیاں نو پالے آئے اور بے نسلی ہوگی دنیا جنہ ماں پہ آنے نو سونا بنا لی باپ عمر گوالی گلہ کاریاں ہو گیا ہاتھ میرا میلے ہو گئے گوپ نکل گئے گردے پھیل ہو گئے اینا پترہ دیئے جوانیاں لشکا پیاں مارتی ہیں آج پتر کنڈ کر کے لگ جاندے نہیں روٹی ودی کٹی بیش کرتے نہیں کپڑے گندے باسکٹا گندیاں چادران گندیاں چٹیاں گندیاں وہ یارہ تے لکھ لکھ لون والے ہو وہ یارہ تے نام پاسمہ تے لکھون والے ہو وہ یارہ دیا تصویرہ کلانچ لٹکون والے ہو وہ یارہ تے نام گڑیاں تے لکھون والے ہو وہ یارہ دی خاطر اپنے آنو چھڑ کے جان والے آؤ آج لبد دس کے جاؤ جنہ ماں پہ عمر گواہی تیرے لی
اج تو انہاں واسطے کی کیتا ہے تے پرانے میری تقریر تو بعد جا کے دیکھنا ہی بیگم دی بیڈ شیٹ سونی ہے یا چمن والے دی بیڈ شیٹ سونی ہے تے پرانے کپڑے تن تے ہنڈوندی ہے بھکھیا رہ کے لوکو پتر جوندی ہے میرے کہتے کلو دودھ ماں پیو دا وکھڑا لوا دے اوے برادری نوں رجاؤن دی بجائے اج ماں دے کھانے چ کلو دودھ رکھ لے اوے برادری رجانے والو مرن تو بعد دے لا کے برادری دا منہ بھرنے والو اج کلو دودھ ماں پیو دا لگ لگوا دے فروٹ لگ لگوا دے کلو دودھ لگ لگوا دے فروٹ لگ لگوا دے بیگم نوں کہہ خبردار ایسے کھانے نوں کسے ہاتھ نہیں لاؤنا میرا مائی باپ جدو دل کرے فروٹ کھاوے جدو دل کرے دودھ پیوے جدو دل کرے چاہ بناوے کیوں پھٹے پرانے کپڑے تن تے ہنڈوندی ہے بھکھیا رہ کے لوکو پتر جوندی ودی گڈی جے مل جاوے تے کھاندی ہے بادشاہ والے لاڈ آپ لڈاندی ہے ٹھنڈے سالن لوکو کھانے پہ جاندے جد ماپے قبری ڈیرے لا لیندے ٹھنڈے سالن پھر کرن والا کوئی لبدا نہیں ماما کو کوئی پت دے نکرے چکدا نہیں اگلا شیر میرے کل درد والا پڑھائی میں خود بھی ویکھی یتیمی ذرا لفظ سنیا جے یہ تندرست ماپے لکھ دے یہ بیمار ماپے سوا لکھ دے تسی کہو گے چشتیاں جڑے نواں لفظ سنیا لوکی مرے سوا لکھ دے کہتے ناصر مدنی بیماراں نوں سوا لکھ دا کہندا ہے میں چٹیاں داڑیاں لے جنے بزرگ بیٹھے نے انہاں نوں گواہ بنا کے انہاں دی بزرگاں نوں گواہ بنا کے انہاں تایا جی نوں گواہ بنا کے میں لفظ کہہ لیتا ہے بزرگ جنے بیٹھے نے او لوکو سوا لکھ دے بیمار کیوں نہیں میں شعر پڑھ لگا ہے شام شام شہروں کا آنا پہ جاندا جد کردا رکھا قبری ڈیرے لا لیندا شب شب تکانوں کا آنا پہ جاندا جد کردا رکھا قبری ڈیرے لا لیندا بنا مطلب تو راکھی کرن والا کوئی لبدا نہیں ماں کو کوئی پت دی شے ٹکدا نہیں اگلا جملہ بڑا درد والا جو سمجھی میرے بچوں لفظ بڑا درد والا ہے میں تیرے سامنے رکھا سمجھا کے جاواں بڑا درد والا جملہ ہے جب پلے پڑھنے امام شافعی طور پہ اللہ میرے پتر نو کسے دا محتاج نہ کری ایک بندہ کے ملے آؤ اللہ پاک دا آدھا قدر چلائے آدھا میں مدینے نبی دا دین سکھن چلا میں رسول اللہ دا مہمان ہے جمیں برکت صوت و قرآن کے مہمان سے مصطفیٰ دے کہتے میں نبی پاک دا مہمان ہوں میں مسجد نبی جے حدیث رسول قرآن دی ہے تو میں نو کہہ رہی ہے وَإِذَا قِيلَ لَهُمْ تَعَالَوْا إِلَىٰ مَا أَنزَلَ اللَّهُ لوگوں قرآن کی طرف آجو قرآن منظر من اللہ ہے کہتے میں دل سے رسول سکھر جا رہے ہیں وہ سفید داری والا بزرگ کہتا ہے تیری سواری تے بیٹھ جاؤ میں تیرے میزبانی کرنا چاہنا میرے نبی دا تو مہمان تو طالب علم ہے اور کسے گڈی تے طالب علم ملے وہ دا کرایہ کولو دے دیا کر توجہ میرے والی وہ دا کرایہ کولو دیا کر جو نے دتا ہوئے تے واپس لے کے دیا کر وہ بچے نے سیٹ تو اتر جانا ہے اور محمد مصطفیٰ دے مہمان کی قدر لکھی جائے گی کہ نبی پاک دا مہمان بیٹھا ہے ذرا لفظ سننے والا ہے سکھیا لوکاں نے دین اینا تک پہنچیا کیویں پہنچیا ہے اور جنہاں لوکاں دین سکھیا مصیبتاں نے میرے بچوں پنکھے لگے نے کلیم وچھے نے تسی پھر بھی دین
سکتے امام شافعی پہنچے مدینے والی مکہ نے خط دیتا سی والی مدینہ گئے امام مالک دے دروازے اے نبی پاک دا دین سکھنا ہے دے میرا ترجمان کوئی نہیں میں آپ ہی تعالیٰ نبی سناواں گا پوری موتا امام مالک زبانی یاد سی سنا دیتی امام مالک حدیث پڑھان لگ پے امام شافعی بیٹھے مصلی تے سنیا جی میں برداشت نہیں کیتا بچے گلاں کر رہے سی کہ میں حدیث رسول پڑھا رہے امام مالک امام شافعی امام محمد بن ادریس نے زمین تو تلکا پڑیا اپنے ہونٹاں ملایا اپنے فاطمہ تیل کر کے کچھ لکھ رہے ہیں ذرا کل سنیا جی میرے فاطمہ ویکھنا انج کر کے ایک دن کا لے کے ہونٹاں نہ لاندے ایک کر کے اپنے بازو تے حدیث رسول لکھ دے ایک زمین تو ہاتھ چک دے دل کا لے دے نہ کلام نہ سلیٹ نہ سائیے امام مالک حدیث پڑھائی اور دوران حدیث نہیں ٹوکیا بچوں دے ٹنگ بھی کھا لے حدیث رسول نہیں چھڈی او امام مالک کہتے بیٹا شافعی او محمد بن ادریس تو شراب دا کر رہا سا میں حدیث پڑھا رہا سا حدیث تاجی نہیں میں شرارت نہیں کی تھی میں زمین تو دل کا لے کے میں اپنا لب لے کے بازو دے حدیث لکھی ہے کہتے بیٹا میرے کو چمڑا مانگ لینا سی آدھے استاجی میری ماں نے کیا سی اللہ میرے پتر نو کسے دا محتاج نہ کری تے میں حدیث پڑھی ہے میرے نبی تسمہ بھی کردے تے خود پڑھتے سی میرے نبی سوال کو نفرت کردے سی میں کسے پہ حد کرنا پسند نہیں کیتا امام مالک دیاں کھانڈول پئیاں آدھے میں پنجی حدیث اپنے بازو تے لکھیاں نے میرے زبانی یاد بھی ہو گیاں نے امام مالک دیاں کھانڈول پئیاں آدھے نے اللہ جے قیامت نو مینوں پوچھے مالک دنیا تو کی لے کے آیا ہے تے کی چھڑ کے آیا ہے میں کہاں گا میں امام شافعی جیسا شگرد دنیا تے چھڑ کے آیا ہے شافعی امام احمد بن حنبل مل گئے رستے تے جیب کٹی گئی کسے کا سوال نہیں کیتا کشتی وچ بیٹھے نے بھوک بڑی لگی ہے تقوی جنہاں دا رب تے رزق انہاں نوں ہمیشہ پلے رزق نہیں بندے پنچھی تے درویش اوے دولت مندو اوے آندے تے تقریب نہ ہوے تے رزق نہیں ملدا امام شافعی کشتی میں بیٹھے ایک بندے نے ترس کھا کے روٹی دی ایک مرغی کھادی دو کھا کے دو دتیاں ایک مرغی کھادی ہاتھ نہیں کیتا سوال نہیں کیتا پھر امام احمد دے گھر پہنچ گئے امام احمد دی بیٹی بیٹھتی ہے اج میرے گھر وہ امام آ رہا ہے جن واسطے میرا بابا دعاواں کرتا ہے اللہ امام شافعی دی عمر کے برکت پا دے اج چشتیاں دے مولوی دے برباد ہون دیاں دعاواں کرتے ہوئے اج چشتیاں دے کاری برباد ہون دیاں دعاواں کرتے ہوئے اج چشتیاں دے مدارس سے لوگ چشتیاں دے مدرسے برباد ہوندے ویکھنا چاہتے ہیں کوئی کسی دی دعا نہیں کرتا حضور قبلہ قاری صاحب گجرا والے سوزت قرآن چڑھا رہے تھے میں جملہ کہنے لگا آج مولوی دی بربادی دے دن ویکھنا چاہتا ہے آج کاری دی بربادی دے دن ویکھنا چاہتا ہے آج مفتی دے بربادی دے دن ویکھنا چاہتا ہے آج مناظر دی بربادی دے دن ویکھنا چاہتا ہے آج کاری دی بربادی دے دن ویکھنا چاہتا ہے آج کتنے بیٹھے دے وکیل دی بربادی دے دن ویکھنا چاہتا ہے جج دی بربادی دے دن ویکھنا چاہتا ہے سیاستدان دی بربادی دے دن ویکھنا چاہتا ہے تاجر دی بربادی دے دن ویکھنا چاہتا ہے آج کتنے بیٹھے دے زمیندار دی بربادی دا دن ویکھنا چاہتا ہے ڈاکٹر دی بربادی دا دن ویکھنا چاہتا ہے او میرے بچہ نوکر دی بربادی دا دن ویکھنا چاہتا ہے رشتہ دار دی بربادی دا دن ویکھنا چاہتے ہیں قربان دی بربادی دا دن ویکھنا چاہتے ہیں سانو دی بربادی دا دن ویکھنا چاہتے ہیں ہم ظلم دی بربادی دا دن ویکھنا چاہتے ہیں درانی جٹھانی نوں برباد ہوندیاں ویکھنا چاہتی ہے جٹھانی درانی نوں برباد ہونا ویکھنا چاہتی ہے او لوگو میں ویکھیا کہ اج کھڑا تے گھر برباد نہیں امام شافعی کون نے جدے واسطے امام احمد بن حنبل
तहज्जुद विच उठ के दुआ कर रहे हैं, अल्लाह शाफी दी उम्र च बरकत पैदा कर दे, इमाम शाफी दी उम्र च बरकत पैदा कर दे। आज चिश्तियां ची उंगलां ते गिन के मौलवी दसो कितने मौलवी ने जेड़े मौलवी ने तहज्जुद च दुआ करदे होण, अल्लाह फलाने आलम दी उम्र च बरकत पा दे, अल्लाह फलाने कारी दी उम्र च बरकत पा दे, अल्लाह फलाने आलम दी उम्र च बरकत पा दे, अल्लाह फलाने कारी कुरान दी उम्र च बरकत पा दे। तेरा दीन अगे बता रहा है, तेरा दीन अगे फैला रहा है। कौन दुआ करता जरा सुनिए सुनिए, कौन दुआ करता है? इमाम शाफी पहुंच गए, इमाम शाफी जाके बैठे, मगरिब की नमाज पढ़ी, खाना लग गया, हद तो ज्यादा खाना खाता, ईशा दी नमाज पढ़ी, इमाम अहमद के पीछे फिर 10 लाख हदीस रसूल दे हाफिज, इमाम अहमद इब्न हंबल ने 10 लाख हदीस रसूल दे हाफिज ने, इन्हां दे पीछे नमाज पढ़दे पे ने, इन्हां दे पीछे नमाज पढ़ी, आन के सोते मां बेटी खड़ी है बाप कहता मसल्ला रख दे, लोटा रख दे। इमाम अहमद ने सुबह तहज्जुद पढ़नी, बेटी भी सोचती सी हज देखी, अल्लाह वाले रात में गुजार, अल्लाह वाले दी रात के लंघदी। इमाम शाफी ने फजर दी अज़ान हुई, ना रात तहज्जुद पढ़ी, लेटे रहे, फजर वाले मस्जिद गए, नमाज पढ़ी, वापस आए, जरूरत तो ज्यादा नाश्ता कीता। बेटी कहती है मैं सोचा सी रात मसल्ले ते खलोएगा, फिर बदगुमान नहीं हुई, जरा लफ्ज़ सुनिया जे ध्यान। हज़रत इमाम शाफी बैठ के नाश्ता करने वास्ते रज के नाश्ता कीता, ते मेरा बेटी कंध आंदे ने बेटा आंदे गल कराओ, कहंदे ने उस्ताद जी कराओ, कहंदे ने उस्ताद जी कराओ, कहंदे ने बेटा जब मैं तेरे घर आया रस्ते च मेरी जेब कटी गई, मैं किसी के हाथ नहीं कीता, किसी एक रोटी दी, मैं एक बुर्की खादी, 2 रोटियां दित्तियां, मैं एक बुर्की खादी, 3 रोटियां दित्तियां, एक बुर्की खादी। उस्ताद जी खा लेना सी, केड़ी तुसां मांग के लई सी, उन्हां मर्जी ना दित्ती सी। कहंदे ने बेटा डर लगता सी किते हराम दा लुकमा मेरे पेट च ना चला जाए, सिर्फ एक बुर्की इस वास्ते खादी जान बच जाए, जान बचाने वास्ते खादी। कुरान आंदा है जान बचानी, हराम भी खाना पैते बच्चा खा लिया जे जान बच जावे। कहने उस नस नाल मैं खादी है, उस नस नाल मैं खादी है, बड़ा वाकया दिलचस्प हो गया। इमाम शाफी दी एक गल बेटी अहमद इब्न हंबल दी सुनती पई है, लफ्ज़ सुनिया जे, आंदे बेटा मैं शादी नमाज ले आया, जानना मेरा पेट नाल लगा सी, रंग पीला पिया, होंठ खुश्क सन, कहंदे हां उस्ताद जी पेट नाल लगा सी, होंठ खुश्क सन, ते कहंदे ने चलो तुसां खाना मैनूं रज के खांदा वेखिया। हैरान होए होगे कि इमाम शाफी कदों दा भुखा है, रज के खाना खाता है। आंदे ने बेटा इस वजह से तेरे घर रज के खाना खाता, सुनो एक आलम दीन की शान क्या है, एक आलम दीन की इज्जत क्या है, जिसके पास हदीस रसूल है। कहते हैं बेटा तेरे घर रज के इस वास्ते खाता है, तेरे घर रज के इस वास्ते खाता है, तेरे घर च रज के इस वास्ते खाता है, तेरे घर च रज के इस वास्ते खाता है, तेरे घर च रज के इस वास्ते खाता। लफ्ज़ सुनिया जे, तेरे घर रज के इस वास्ते खाता है। हदीस रसूल दी मानत होवे, जेड़ा पैगंबर दी मानत च खयानत नहीं करता, किसी दी मानत च भी खयानत नहीं करता है। कहंदे तेरे घर रोटी रज के ताल खादी है, तेरे को हदीस रसूल दी। इमाम दी आंखां डुल पईयां, कहंदे ने तेरे बेटा जाना है मैं तहज्जुद क्यों नहीं पढ़ी। सुनिया जे ओ लोगो देख इमाम शाफी खुद दस रहे मैं तहज्जुद रात नहीं पढ़ी, बेटा क्यों नहीं पढ़ी, बेटी कंध नाल सुनदी पई सी। इमाम शाफी रात तहज्जुद नहीं पढ़ी, अल्लाह वालियां दी रातां मसल्ले ते हुंदियां ने, ते एक ही बन गया। इमाम साहब कहंदे बेटा जेड़ी इशा दी नमाज तू पढ़ाई, जेड़ियां कुरान दियां तलावत कीतियां, मैं उन्हां आयतां विचों सारी रात सोचदा रहा 108 मसले हफ्ज़ कर ले, मैं 108 मसले हफ्ज़ कर ले, लिहाजा फजर दी अज़ान होगी, मैं बावजूद रहा कुरान पढ़ता रहा, समझदा रहा, सोचदा रहा, मैं सारी रात कुरान सोचदिया गुजार दी। उससे वज़ू ना फजर दी नमाज
بھی رونے لگ پئی آدھی بابا واقعہ امام شافعی تہاڈیاں دعاواں دے محتاج نہیں مشتاق نہیں تہاڈیاں دعاواں دے واقعہ امام شافعی مشتاق نہیں اج کنے بیٹھے جے ذرا دسو نا امام شافعی نے حرام دا لقمہ کھانا پسند نہیں کیتا اج کنے بیٹھے نے کو کلیاں چکیلو سے لین جائیے 2 کلو سے لے لو 2 وچ داغی پا دے کنے 2 وچ داغی تے نال شریف سماندے نے تیرے کول نہیں ہویا تکا ویلا میں کیتا نا ہوندا استاد جی تسی میں چھوٹا بے ایمان تسی مہان بے ایمان ہو جدوں تہاڈی عمر چاہاں گا تیرا بھی پیو نہیں ہونا سچ کر اور بولو انج ہو رہا تے اور تسی آٹے والی چکی تے کڑک رکھاؤ جے تیری کڑک دا آٹا مل کے تے میرا نام اگلے آٹا لا کے دے دندے او دی اونوں پی کے دتی اوندے نے او دی اونوں پی کے او بولو ایمان نال دسو اس گل کیتی ہو رہا ہے تہاڈی ایمانداری تھوڑی جی میں چیک کر رہا اج نے بیٹھے اللہ جاندا تہاڈی ایمانداری کتنی سونی ہے باپ دا دے چیک نو کہندے رہندے جے کیڑا چشمہ لاوے کیڑا طریقہ ورتی ہے تے بل تھوڑا آوے وہ بھی آدھا میٹر میٹر کر دیا کرو ہاں جی اصل والی گل نہیں اور گل تے اپنے آپ نو سوچن والی سی کہ اسی بن کی گئے اسی ہے کی سا آج کتنے بیٹھے ہیں لوگوں اسا دنیا کی قسمت نوے بشر تبدیل ہوتی ہے یہاں ایک مقدس فرض کی تکمیل ہوتی ہے یہاں میرے مصطفیٰ کو اللہ نے خاتم النبیین بنا کے بھیجا میرے مصطفیٰ ختم نبوت کے تاجدار بن کے آئے ذرا لفظ سنیے مصطفیٰ ختم نبوت کے تاجدار بن کے آئے عرض کرتا پیا میں ختم نبوت کے تاجدار بن کے آئے اور سنیے میرے مصطفیٰ کے بعد اب حدیث نہیں آئے گی قرآن نہیں آئے گا مصطفیٰ آخری نبی تے آخری رسول ہے اور یہاں میں جملہ کہنے لگا ہوں حضور خاتم النبیین ہے معجزہ مصطفیٰ سے سنیے ذرا دھیان سے میرے نبی اللہ نے آخری نبی آخری رسول بنا کے بھیجا آخری پیغمبر بنا کے بھیجا ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ و خاتم النبیین سنو مرزا کانا 1839 انڈیا دے شہر وچ جمے اسے ملعون پہ لعنت اسے ملعون پہ لعنت